برکاتہ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام دی ذات واسطے، درود اور سلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے، جو رہبر، رہنما، ہادی، مرشد، پیر، پیغمبر بن کے آئے۔ حمد و ثنا، درود و سلام تو بعد اللہ رب العزت نے ساڈے مسلماناں تے بالخصوص پاکستان تے اپنی رحمتاں تے برکتاں دے دروازے کھولے نے، ساڈیاں نالائکیاں اور ناشکریاں دے باوجود اللہ نے سانو بہت بڑے بڑے انعام دیتے ہیں۔ یہ ملک بہت بڑا انعام ہے، اس دی آزادی بہت بڑا انعام ہے، اور اس ملک دا تحفظ کرنے والے ادارے، افواج، وہ بہت بڑا انعام ہے۔ اگر دنیا دے سینیریو اور تناظر دے اندر دیکھا جائے تو مسلمانوں وچوں اللہ نے سانو جڑا خطہ اور ملک دیتا ہے، یہ بے مثال ہے۔ یہ تے اللہ دا جتنا بھی شکر ادا کیتا جائے اتنا ہی کر۔ اگر ایک ملک اللہ سانو عطا کرے، اندے وچ پھر ساڈے واسطے ذمہ داریاں کی نے؟ آؤ ذرا، یہ ملک کون دیندا ہے؟ اللہ دیندا ہے۔ آزادیاں کون دیندا ہے؟
اللہ دیندا ہے۔ اور ذرا قرآن پڑھیے، سورہ آل عمران ہے، اللہ فرماتے ہیں قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَن تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّن تَشَاءُ۔ اللہ فرماتے ہیں اے میرے نبی انہاں لوگاں نو دس دے اے ملک صرف ایک اللہ بادشاہ ہی دیندا ہے۔ اللہ دی بہت بڑی زمین ہے، بے شمار، اس زمین تے ملک بنے۔ اللہ کہتے ہیں کہ اس زمین دے کچھ خطیاں نو جنہوں اسی چاہیے وہ عطا کر دی، اسی چاہیے تو انہاں کو کھو لئیے۔ اور اللہ جدو کدو کھوندا ہے؟ جدو لوگ نہ شکری کرتے ہیں۔ اللہ نے بنی اسرائیل نو ایک خطہ دیتا، انہوں نے شکری کی تھی، اللہ نے 40 سال تک انہوں کو کوئی ملک نہیں رہن دیتا، کیونکہ سب تو نہ شکری قوم سے، اور اتنے زیادہ وسائل ہونے کے باوجود اج بھی انہوں کو صرف 20,000 مربع کلومیٹر کا علاقہ ہے۔ انہوں کو باقاعدہ اس یہودیاں دے کوئی ملک نہیں ہے، اور مسلمان اس تو بعد اندر آئے، اور اس وقت دنیا 60 دے قریب مسلمانہ دے ملک۔ اور اللہ نے قرآن پاک فرمایا کہ اے بنی اسرائیل دے لوگوں تسی شکر کرو گے میں تانوں زیادہ دیاں گے۔ اللہ فرماتے ہیں وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ نے بنی اسرائیل نو کیا، اے بنی اسرائیل اگر تسی شکر بہتا کرو گے تو میں تانوں ہور زیادہ دیواں گا۔ انہاں شکر نہیں کیتا، پھر اگلی اللہ نے تنبیہ دسی وَلَئِن كَفَرْتُمْ اگر تسی نہ شکری کرو گے اِنَّ عَذَابِي لَشَدِيدٌ، یاد رکھو میرے عذاب بہت بڑے نے، بہت زیادہ سخت نے۔ اور بنی اسرائیل نے شکر دی بجائے کس نو چنیا؟ نہ شکری نو چنیا، اور پھر بنی اسرائیل دے اس نہ شکری دی وجہ تو 18 قسم دے عذاب قرآن چ اللہ نے بیان کی۔ نہ شکری کوئی بھی کرے اللہ دی یا نعمتوں دی، اللہ نے سزا ضرور دے۔ اور آج ملک کے خطہ اللہ نے سانو دیتا، اکثر لوگ تو نہ شکری کرتے نظر آؤں گے اس ملک سے۔ ذرا کمپیریزن کرن باہر جا کے، باہر جانا والے نو پوچھو، ملک چلان والے نو پوچھو کہ کتنی آزادی نہ رہندے نے، اور ادھر ادھر کتنیاں پابندیاں تے جکڑ بندیاں چ رہندے۔ آؤ اللہ کہتے ہیں نہ شکری کرو گے خطے کھو لواں گا، ملک کھو لواں گا۔ اور نہ شکری دے اسباب کی ہر وقت کہنا میرے کو لا کوئی نہیں، اس ملک چاہ کوئی نہیں، ہے کوئی نہیں۔ نعمتوں نو، اور نعمتہ کتنیاں اللہ خود قرآن چ فرماتے، اللہ فرماتے ہیں وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اے دنیا جہان دے لوگو اگر تسی اللہ دیاں نعمتاں نو گننا شروع کر دے ہو تے اللہ دیاں نعمتاں گن نہیں سکدے، انہیاں نعمتاں، پھر نہ شکری۔ ایک چیز نہیں ملی 100 مل گئی، اور ایک چیز نہ ملن تھے 100 دیا 100 نہ شکری دے زمرے چلے آنے سے۔ آؤ ملک دی قدر کرو۔ اللہ فرماتے ہیں تسی قدر کرو گے تو عزتاں بھی بڑیاں دیاں۔ اللہ نے اس
ملک دی ساڈے ملک نو شان بخشی نہ کہ اس وقت یار پیسہ نہیں ساڈے کول، معیشت کمزور، لیکن اللہ نے ساڈی عسکری قوت دی وجہ تو، عسکری قوت مضبوط ہے، باقی مسلمان ملکاں نالوں پیسہ تھوڑا ہے، اس عسکریت دی وجہ تو اللہ نے سانو دنیا میں عزت دیتی۔ اج ہن میں تھوڑی دیر پہلے پڑھ رہا تھا کہ ایران دا وفد نہیں سی آ رہا کہ انہوں نے خطرہ سی کہ اسرائیل ساڑھے سے اٹیک نہ کر دے، پاکستان دے 10 جہاز گئے ایئر فیلڈ انہوں دی بندر عباس، اور انہوں دے وفد نو جنہیں مذاکرات کرنے سن جنہوں نے انہوں نے اپنے جنگی جہازاں دے گھیرے چ لے کے آئے۔ یار یہ مقام اور شان اللہ نے ساڈے ملک نو دیتا ہے، یہ تو شکر کریے۔ وہ نکل نہیں سی رہے، اسرائیل شرارتی اور ان کا پورا دین سی کہ میں انہوں نے شہید کر دے۔ اے جمعے تو تھوڑی دیر پہلے دیے انہوں دی آمد ہوئی اور اپنے جنگی جہازہ دے ذریعے لے کے آئے، کہتے اللہ کا شکر ادا کریے۔ اور ایسی قرآن دی اس گل منی کہ اللہ نے سانو عزت دیتی۔ اللہ فرماتے ہیں وَأَعِدُّوا لَهُمْ مَا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ تُرْهِبُونَ بِهِ عَدُوَّ اللَّهِ وَعَدُوَّكُمْ وَآخَرِينَ مِن دُونِهِمْ لَا تَعْلَمُونَهُمْ اللَّهُ يَعْلَمُهُمْ۔ اللہ فرماتے ہیں اے مسلمانوں، کافراں دے نال لڑائی واسطے اپنی تیاری رکھو، اپنے کوڑے تیار رکھو، اپنے جنگی ہتھیار تیار کر کے رکھو، ان دے نال تسی اللہ دے دشمناں نوں وی ڈراؤ گے تے اپنے دشمناں نوں بھی ڈراؤ گے، تے تیسرے او دشمن بھی ڈر جان گے جنہاں نوں تسی نہیں جان دے، اللہ جان دے۔ ہتھیاراں نال 3 طرح دے دشمن ڈردے نے۔ باہر گھر کلا ہے نا، چوراں ڈاکواں نوں پتہ ہے کہ اس گھر دے وچ بندوق تے اسلحہ ہے، اوتھے چوری نہیں کردے، انہاں نوں پتہ جے ایتھے اسلحہ نہیں تے اوتھے چوری واسطے چلے جان گے۔ یہ ہوتا ہے اصلے دا فرق۔ اللہ نے سانو ایٹمی پاور بنایا، یہ تو شکر کریے اللہ دا۔ ایران نے 40 سال مار کھادی ہے ایٹم بم بناون واسطے، پھر بھی بنا نہیں سکیا۔ اللہ نے اس تواڈے ملک نو توفیق دیتی۔ اللہ دی یار کتنی نظر کرم ہے ساڈے ملک تے۔ سعودی عرب نہیں بنا سکیا، گلف ریاستہ نہیں بنا سکیا، کوئی مسلمان ملک نہیں بنا سکیا۔ آج جو ایٹم بم ہے نا، کہ ساڈا آرمی چیف کہندا ہے کہ اسی گیا دنیا تو تے نال ادھی دنیا لے جاواں گے، اسی کلے نہیں جاواں گے۔ یعنی 4 ارب دی آبادی دنیا تو ختم ہو جائے گی۔ بہت بڑی دھمکی۔ ایک یہ وَأَعِدُّوا لَهُمْ مَا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ کہ تسی اپنے گھوڑے تیار رکھے، تسی اپنا اسلحہ تیار رکھیا، تسی اپنے میزائل تیار رکھے، تسی اپنی جنگی جہاز تیار رکھے۔ اللہ نے اوندا اتنا روب پا دیتا، ترہبون بِهِ عَدُوَّ اللَّهِ، ان دے نال اللہ دے دشمن ڈر گئے، وَعَدُوَّكُمْ تے تہاڈے دشمن بھی ڈر گئے، وَآخَرِينَ مِن دُونِهِمْ لَا تَعْلَمُونَهُمْ اللہ یعلمہم، تو آڈے او بھی منافق دشمن بھی ڈر گئے جنہاں نو تسی نہیں جان دے، اللہ جاندہ ہے، وہ بھی دشمن ڈر گئے۔ اس نعمت تے شکریہ بندہ ہے کہ نہیں؟ تو اللہ نے نہ شکری دی سزا بیان کی تھی، کدی اپنے ملک دی نہ شکری نہ کرو، نعمتہ دی نہ شکری نہ کرو۔ یہ ملک بذات خود ایک بہت بڑی نعمت ہے۔ اللہ نے سورہ زمر چ نہ شکری دے بارے، نہ شکری کرنے والے لوگوں دے بارے بیان فرمایا۔
اللہ فرماتے ہیں ان تکفروا فإن اللہ غنی عنکم، اگر تسی ناشکری کرو گے تے اللہ دا کی بگاڑ سکو گے؟ ناشکری کر بھی لو گے، اللہ نے کی نقصان کر رہو گے؟ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنْكُمْ، اللہ تے تواڈے ساریاں تو بے پرواہ ہے، اللہ نو تواڈی ناشکری نال نقصان نہیں پہنچدا، لیکن وَلَا يَرْضَى لِعِبَادِهِ الْكُفْرَ، یاد رکھو اللہ اپنے بندیاں دی ناشکری تے راضی نہیں جے ہوندا۔ کوئی ناشکری کرے نا اللہ کہتا میں اودے تے راضی نہیں ہے، وہ سوچ لے کرے اپنے کلمے منہ چ کٹ دے اللہ کہ وہ سمجھ لے کہ میرے تے اللہ ناراض ہے، جڑا ناشکری دے کلمے بول، اور اللہ نو الحمدللہ اے شکر والا کلمہ بڑا ہی پسند ہے، اے شکر والا کلمہ الحمدللہ بڑا ہی پسند ہے۔ اللہ فرماتے ہیں وَإِن تَشْكُرُوا يَرْزَقْهُ لَكُمْ، اللہ فرماتے ہیں اگر تسی شکر کرو گے اے تہاڈا شکر کرنا اللہ نو بڑا ہی پسند آئے گا تے اللہ تہاڈے تے راضی ہو جائے گا، تے تانوں اپنے شکر دی وجہ تو اللہ تانوں لَأَزِيدَنَّكُمْ، اللہ تانوں مزید نعمتاں نال نواز دے گا۔ ناشکری نال نعمتاں چھندیاں نے اور شکر نال نعمتاں ملدیاں نے، یعنی ملک ملیا اس ملک دا شکریہ ادا کرو کہ اس ملک نے تانوں اپنے اندر جگہ دیتی، تانوں پہچان دیتی، تانوں آزادی دیتی، بے خوف ہو کے سونا جاگنا دیتا، تانوں نعمتاں دیتیاں، تانوں موسم دیتے، تانوں تندرستیاں دیتیاں، آزادیاں دیتیاں۔ اچھا اللہ ملک دے دے، پھر اگلا کام اتھے اصلاح کرنی، فساد نہیں کرنا، جھگڑا نہیں کرنا۔ اللہ فرماتے ہیں وَلَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ بَعْدَ إِصْلَاحِهَا وَادْعُوهُ خَوْفًا وَطَمَعًا إِنَّ رَحْمَتَ اللَّهِ قَرِيبٌ مِّنَ الْمُحْسِنِينَ، اللہ فرماتے ہیں جڑا خطہ جڑا ملک اسی تانوں دے دیے اس خطے وچ تسی فساد برپا نہ کریا جے، آپس چ لڑتے رہو، ایک دوسرے دے گلے کٹتے رہو، کافر کافر دے نعرے لاندے رہو اور آپس دی لڑائیاں دے وچ مل کے فساد برپا کرو۔ اللہ فرماتے ہیں وَلَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ، جڑی زمین اسی تانوں عطا کر دی، خطہ عطا کر دی، بعد اصلاحیا ان دی اصلاح کریا جے، اوتھے امن قائم کریا جے، اوتھے جناب تسی لڑائی جھگڑا نہ کریا جے، وَادْعُوهُ خَوْفًا وَطَمَعًا، تے اللہ کو دعا کر دے رہا جے، ڈر کے دعا کر دے رہا جے، امید رکھ کے دعا کر دے رہا جے، ان رحمت اللہ قریب من المحسنین، یاد رکھو اللہ بہت ہی زیادہ قریب ہے اپنے نیکی کرنے والے بندیاں دی دعا کرن تے اللہ بہت زیادہ قریب ہے، اللہ انہاں دی قریب ہو کے دعا سن لے، یعنی جڑا خطہ ملے ان دی اصلاح کرو تے دے واسطے دعا بھی کرو، یا اللہ اس ملک نو امن دا گہوارہ بنا دے، میری حرکتہ دی وجہ تو فساد نہ پھیلے، میں شر نہ پھیلاواں، اور یہ ہر بندے چ شر بھی ہوندی خیر بھی ہوندی، کوئی اپنی شر اجاگر کر دیندا ہے، کوئی اپنی خیر اجاگر کر دیندا ہے۔ مثلا تسی دیکھتے ہو نا بندے دا پتہ لگ جاندا ہے، سوشل میڈیا ڈیجیٹل دور، کوئی پاکستان دے حق وچ کوئی پوسٹ لاوے نا، یہ تھلے ہوندا خوب سے باطن ظاہر ہو جاندا ہے، اوندا اندر دا ظاہر ہو جاندا ہے کہ یہ بندہ فسادی ہے، شریر ہے، کی ہے، اور اکثر تو فسادی لوگ نظر آون گے، مثبت ذہن دے لوگ نظر نہیں آون گے، نقص نکالن
والے نہ شکرے لوگ نظر آؤ. اللہ فرماندے نے کہ جڑی زمین خطہ ملک مل جائے اندے چ فساد نہ کریا جے. میرے کلو دعاواں کر کے اس ملک نو اس خطے نو امن دا گہوارہ بنا دیا جے. اور اللہ تانوں ملک دے وے اس ملک چ کھان پین دی اللہ چیزاں دیندا ہے. اللہ فرماندے نے وَكُلُوا وَاشْرَبُوا وَلَا تُسْرِفُوا إِنَّهُ لَا يُحِبُّ الْمُسْرِفِينَ. اللہ فرماندے نے اسی تانوں ملک دتا خطہ دتا کھان پین دیاں چیزاں دتیاں رج کے کھاؤ پیو. وَلَا تُسْرِفُوا بے جائے خرچ نہ کریا جے فضول خرچی نہ کریا جے. فضول خرچ کرنے والے لوگاں نو اللہ اپنا دوست نہیں رکھدا انہاں نو پسند نہیں کردا. کنے وسائل نے یار ملک دے تے کرپشن دی نظر ہو جاندی. آدھے نے ایک سڑک بننی ہوئے نا اور سڑک واسطے منظوری ہوندی ہے فی کلومیٹر مثلا 1 کروڑ دی اندر 25 لاکھ لگے گا 75 لاکھ اسراف کرپشن اور جیباں سے چلا جائے گا. اس طرح ملک دے وسائل خراب ہوندے. اللہ فرماندے نے والا تسرفوا بے جا اسراف نہ کرو فضول خرچیاں نہ کرو نجائز کماں وچ پیسہ خرچ نہ کرو. انہو لا یحب المسرفین بے جا خرچ کرنے والے لوگاں نو اللہ اپنا بیلی نہیں جے بنا دا. کرپشن کرنے والے نو فضول خرچی کرنے والے نو اللہ اپنا دوست نہیں بنا دا. ملک مل جائے او دے وسائل دا ضیاء نہ کرو. مثلا بجلی ہے نا کلا بندہ بیٹھا انہیں 3 پکھے چلائے. مسجد چ اسی اکثر ایویں بہنے ہیں نا 2 بندے بیٹھے ہوندے نے کوئی بھی اٹھ کے پکھے بند نہیں کرتا. اے قومی وسائل دا بے جا اسراف ہے. اچھا جناب ٹوٹی پانی دی پانی بہت بڑی نعمت. آدھے نے کہ 2040 چ پانی دی شارٹیج ہو رہی بہت بڑی نعمت ہے. میٹھا پانی اسی کتنا ضائع کرنے کنے نال وضو ہو سکتا ہے. اے اسراف ہے. شادیاں بیاواں تے دیکھو پلیٹاں اسی بھر لینے کھانے دیاں کھانا ہوندا چوتھا حصہ بھی نہیں شاید 3 حصے اتھے ہی پیا رہندا ہوندا ہے وہ ضائع ہو جاتا ہے. اللہ فرماندے نے والا تسرفوا اسی تانوں وسائل دئیے تسی بجاؤ نو ضائع نہ کریا جے. انہو لا یحب المسرفین اللہ بے جا اسراف کرنے والے لوگاں نو اپنا دوست نہیں جے رکھدا. اچھا ملک مل جائے تو ملک دے لوگاں نو متحد رہنا چاہیے. فرقہ فرقہ نہیں علیحدہ علیحدہ نہیں علیحدہ علیحدہ سوچا نہیں بلکہ کوشش کرنی چاہیے کہ وہ ایسے پوائنٹ ہون کہ جتھے وہ سارے کٹھے ہو جائیں. یار ملک دی حفاظت ہے ایسا مسئلہ ہے تے سارے کٹھے ہو جاؤ. ملک دی بقا دا مسئلہ ہوئے تے سارے کٹھے ہو جاؤ. اسی فرقیاں نو او سیاسی فرقہ ہوئے ساڈا او مذہبی فرقہ ہوئے او سیاسی پارٹی ہوئے یا ساڈی مذہبی پارٹی ہوئے اسی اپنی پارٹی تے اپنے فرقے تے اپنی سیاسی جماعت نو تے مقدم رکھ رہے ہیں ملک نو مقدم نہیں رکھ رہے. اور اللہ سانو کی کہندا ہے کہ جدو تانوں ملک مل جائے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا. اللہ فرماتے ہیں اے مسلمانوں جدو تانوں اللہ ملک دے دے خطہ دے دے اس ملک وچ تسی اتفاق تے اتحاد نال اللہ دی رسی نو مضبوطی نال تھام کے متحد تے متفق ہو کے رہنا. وَلَا تَفَرَّقُوا فرقے فرقے گروہ گروہ پارٹیاں نہ بن جانا. پاکستانی ہو تو پاکستانی بن کے رہو نا. ایسی جناب کوئی مسلم لیگی ہے کوئی پیپلز پارٹی ہے کوئی فلاں ہے کوئی فلاں ہے اور اس
پارٹیزم ملک دا بہت زیادہ نقصان کیا، اور حتیٰ کہ پھر جو پارٹی بنتی دشمن، اکثر تسی دیکھا ہونا کہ بہت زیادہ جماعتاں پارٹیاں ایسا بنیاں کہ جڑے دشمن دی ہتھاں چ کھیڑ دے، دشمن دے پیر التے ہوندے نے، دشمن کو پیسہ لے کے ملک دیا جڑاں کھوکھلیاں کر رہے ہوندے نے۔ اللہ فرماندے نے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، سارے لوگ ایک اللہ دی رسی نو مضبوطی نال تھام کے رکھے آجے، متحد رہے آجے، متفق رہے آجے، وَلَا تَفَرَّقُوا، فرقے فرقے گروہ گروہ نہ بن جائے آجے۔ ملک دی بقا دا مسئلہ اکٹھے ہو جو، اپنے ملک تک کدی یاد نہ آندے ہو، اور ملک تانوں پروٹیکشن دیندا ہے، اور ملک تانوں عزت دیندا ہے، اور ملک تانوں سونا جاگنا دیندا ہے، ملک تانوں پہچان دیندا ہے۔ اللہ ملک دے دے پھر ملک دا حکمران بھی ہوندا ہے، اپنے حکمراناں دی گل منیا کر، اچھا ساریاں نہیں لیکن جیڑیاں جائز نہیں وہ تو منیاں نا یار، اسی کوئی بھی منن دے موڈ چ نہیں۔ آؤ ذرا قرآن پڑھیے، اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم، اے ایمان والے اللہ دی اطاعت کرو، اللہ دا کہنا منو اور اپنے رسول دا کہنا منو، تے جڑے تہاڈے حکمران نے انہاں دا کہنا منو۔ وَأُولِي الْأَمْرِ، حکمران نے، یہ مسلمانوں اللہ ایمان والے نو کہہ رہے، مسلمان فاسق حدیث چاہتا ہے کہ مسلمان فاسق فاجر بھی ہوئے نا، گنہگار بھی ہوئے، پھر بھی تسی ان دی اطاعت کرو۔ اچھا اطاعت فرما برداری، اللہ رسول دی فرما برداری، مثلا حکمران کہتے ہیں سود راج، اسی سود نہ اپنائیے بھئی، سود والی گل نہ منیے، جڑی چنگی ہے مثبت گلاں نے وہ مان لو، وہ حکومتاں دی مجبوریاں نے سود لینا دینا، لیکن جس ملک تے رہنے ہاں اوتھے جائز چیزاں تے منیے نا۔ اگے اللہ فرماتے ہیں کہ جدو تسی، اگے اللہ نے خود ہی دس دیتا کہ اگر تہاڈا تنازع پیدا ہو جائے، وَإِن تَنَازَعْتُمْ فی شیء فردوہ الی اللہ والرسول، اللہ فرماتے ہیں اگر تہاڈے درمیان تنازع پیدا ہو جائے، فردوہ الی اللہ، یعنی قرآن اللہ دی طرف لٹایا جے، والرسول حدیث تے نبی دی طرف لٹایا جے۔ جھگڑا پیدا ہو گیا، گل سمجھ نہیں آتی، رہنمائی کتوں لینی ہے؟ قرآن تے حدیث کو، اور قرآن حدیث تے پڑھیے تو پھر ہی نا، اسی دنیا جان دیا موٹیاں موٹیاں قانون دیا دانشورہ دیا کتاباں پڑھ لینے لیکن قرآن نہیں پڑھ دے۔ فَإِن تَنَازَعْتُمْ، لڑائی جھگڑے دے وچ رجوع کدھر کرنا ہے؟ اللہ دی طرف رجوع کرنا ہے، والرسول اپنے نبی دی سیرت دی طرف رجوع کرنا ہے۔ ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر، اگر تسی اللہ تے ایمان رکھ دے ہو، قیامت دے دن تے ایمان رکھ دے ہو، پھر یاد رکھو تانوں اللہ تے اس دی رسول دی طرف رہنمائی واسطے رجوع کرنا پوے گا۔ جھگڑا پہ گیا مسلمانوں دا آپس چ، تے کوئی انہوں نے کہیے نا یار اکثر وراثت کے مسائل آتے رہے نا، وہ کہتے ہیں جی کمپرومائز کر لیے، آپ کوئی کہہ دینا یار شرعی مسئلہ آپ شریعت کرو، پھر اور نہیں یار اس پاسے نہیں جانا، بہن دا حق بنتا ہے، بیٹی دا حق بنتا ہے، شرعی طور تے اندا حق ہے، لیکن پنچایتی طور تے حل دے دلا کے جناب پراپرٹی باندھی 1 کروڑ دی 20-25 لاکھ دیتا، ٹھیک ہے جناب، کمپرومائز کرنے تنازع پیدا ہو جاتا ہے۔
فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ، اے مسلمانوں اگر تہاڈا کسی معاملے وچ آپس وچ تنازع پیدا ہو جائے، لڑائی جھگڑا پیدا ہو جائے، فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، تے اللہ اور اس دے رسول دے کولوں رہنمائی لے لے آجے، قرآن اور حدیث کولوں۔ کتنے لوگ نے جو ساڈے مرکز تے نہیں بہت زیادہ مسائل ہے، چلو الحمدللہ اندے تے بھی اللہ دا شکر ادا کرنا چاہیے، بڑا مسئلہ حل اندے نال بھی ہوندا ہے۔ طلاق دے مسائل نا حلالے تے اختلاف ہے، منع فرمایا بلکہ حدیث، اور اینو بہت ہی معیوب بہت اکثر لوگ تقریباً مکتبہ فکر دے لوگ جڑے لوگ اکثر مکتبہ وہ کہندے نے کہ یارے ساڈی غیرت نہیں من، اچھا پھر وہ ساڈے کول آندے نے کئی 100 فتوے اپنے اس مرکز سے جاری ہوئے نے گھر آباد کرن دے وال نال طلاق دے وال، اچھا فائدہ ہو گیا نا۔ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ، بلکہ دوسرے مسالک دے لوگ بھی کہندے نے اگر گھر وسانا جے تے عبداللہ بن مبارک کو اوتھے مفتی صاحب کو فتویٰ لے آؤ، اور ساڈے کول کئی 100 لوگ الحمدللہ فتویٰ لے کے قرآن حدیث دے مطابق اپنا گھر آباد کر، اور قرآن اور حدیث دی طرف آؤ گے اللہ برکتاں تے رحمتاں نازل کرے گا۔ اللہ کہندے نے جدوں تانوں ملک دے دیے اس ملک وچ قرآن اور حدیث تے چلن دی پوری کوشش کرو۔ اللہ اکبر، جدوں اللہ ملک دے دے اس ملک تے بڑے ملکاں دی نظر ہوندی کافراں دی، جدوں کافراں دی نظر ہوئے تے پھر پوری قوم نوں متحد ہونا چاہیے، ثابت قدم رہنا چاہیے، اے نہیں کہ 4 ادھر تے 4 ادھر تے 4 ادھر، ہر ایک دا جناب مختلف طرح اطراف دی طرف منہ ہے، کوئی اتفاق اور اتحاد نہیں، کوئی ثابت قدمی نہیں۔ قرآن کی کہندا ہے، اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ اللہ فرماتے ہیں اے ایمان والے ہو جدو تسی کسی کافر جماعت کافر فوج دا آمنا سامنا کرو، فاثبتوا پھر ثابت قدم رہا جے، ڈگمگان دے نہ رہا جے، امریکہ دی طاقت بڑی ہے جی ڈول جو نہیں، فاثبتوا ثابت قدم رہا جے، اللہ اس ثابت قدمی دی وجہ تو تہاڈے تے اپنی مدد دے دروازے کھول دے گا۔ جنگ بدر چ 313 نہتے صرف 70 تلواراں اور 313 کو اکثر کو اسلحہ ہی کوئی نہیں، لیکن فثبتوا ثابت قدم رہے تے اللہ نے اس ثابت قدمی دی وجہ تو آسمان تو فرشتے بھیج کے اللہ نے جنگ بدر وچ مسلماناں نو فتح عطا کر دیتی۔ اے ایمان والے ہو جو کافر قوم دے مقابلے چاہو پھر ثابت قدم رہا جائے، اور اگلا کام کی کرنا ہے وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ، اللہ دا ذکر پھر کثرت نال کرنا ہے، اللہ نو کثرت نال پکارنا ہے، اللہ نو بہت زیادہ یاد کرنا ہے۔ جدو کافراں نال جنگ ہوئے تو پھر اللہ دا ذکر کثرت نال کرو، اللہ دے ذکر نال اللہ دی مدد آندی۔ اور اگلا کم وَأَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَهُ، اللہ دی اطاعت کرے جی، اس دے رسول دی اطاعت کرتے رہے جی، وَلَا تَنَازَعُوا تے آپس وچ جھگڑا نہ کرے جی۔ ادھر کافر حملہ ورے تے آسی آپس چ لڑنے پھرنے، اے شیعہ سنی دی لڑائی چ کتنا نقصان ہویا جی، اے شیعہ سنی دی لڑائی دی وجہ دے نقصان ہویا جی کہ
5 मुल्कों से 20,000 मुरब्बा किलोमीटर वाला मुल्क पाकिस्तान तो 1.5 गुना बड़ा ईरान है, और यमन है, शाम है, गजा फलस्तीन है, लेबनान है। शिया सुन्नी वाली मारी खाधी। इतने असी तफरकाबाजी च मुबतला हो गए कि एक दूसरे दे शहदा मनन वास्ते तैयार नहीं हुए। तो आओ मुसलमानों, इनका फायदा लामहला किनू होगा? वला तनाज़ऊ, अपने मुल्क पाकिस्तान विच फिरका बंदी की वजह तो आपस विच झगड़ा इख्तियार ना करया जे। और पाकिस्तान च कमोबेश तकरीबन 7 लाख बंदा फिरका वरीए च कतल होया। इन्नियां जंगा हिंदुस्तान ते पाकिस्तान दी होई ने, इन्ने बंदे उहदे च नहीं शहीद होए जिन्ने आपस की लड़ाई च मारे गए। अल्लाह फरमाते ने वाला तनाज़ऊ, ऐ मुसलमानों आपस विच झगड़ा ना करया जे। फतफशलू, अगर तुसी आपस विच झगड़ना शुरू कर दिता फिर तुसी बुज़दिल बन जाओगे। फतफशलू, बुज़दिल हो जाओगे, फिर तुहाडा काफर नाल लड़न ते दिल नहीं करना। फतफशलू, फिर तुसी बुज़दिल बन जाओगे। वतज़हब रीहुकुम, अल्लाह फरमाते ने तुहाडी हवा उखड़ जाएगी, तुसी बहुते भी होवोगे ते कखों हौले होवोगे। अज मुसलमान मुल्कां दी फौज इकट्ठी की जाए ना, कमो बेश 1 करोड़ लोग बनते हैं कि जिहड़े रेगुलर फौज ने मुसलमान मुल्कां दी, लेकिन आपस च ना इतफाकी। अल्लाह फरमाते हैं जो तुसी मुत्तहिद नहीं रहोगे, मुत्तफिक नहीं रहोगे, वतज़हबा रीहुकुम, तुहाडी हवा उखड़ जाएगी। वस्बिरू, आपस विच एक दूसरे दी ज़्यादती ते सबर करदे रहा जे। सबर करया जे। कोई यार को बंदा बोल भी लवे और काफर नाल लड़ाई वेख्या जे, तो तुसी देखो ना यार, इस लड़ाई च दुश्मन ने कैसी चाल चली। पहले गल्फ रियासतों च अड्डे बनाए, और अड्डे बना के अमरीका ने उन्होंने हवा ऐसी दिखाई अरबां नूं कि जनाब तुहानूं खा जाएगा, ईरान खा जाएगा, असीं तुहाडी हिफाजत करने, तुहानूं इसराइल खा जाएगा। अच्छा, फिर जो अड्डे बन गए, इहदे नाल जंग शुरू करती। हो ना अमरीका बैठा 1000 किलोमीटर दूर, उत्थे मज़ैल जहाज़ पहुँचते नहीं ईरान दे, और लामहला हमला करनगे उन्हां दे अड्डियां ते। जो उन्हां दे अड्डियां ते हमला होगा तो फिर तसव्वुर की होगा? ये सऊदी अरब ते हमला हो गया, एक कुवैत ते हमला हो गया, बहरैन ते हमला हो गया, एक कतर ते हमला हो गया, ये UAE ते हमला हो गया। अच्छा, इहदे विच एक चीज़ कम आई है, कुरान दी आयत। अल्लाह फरमाते हैं वस्बिरू, एक दूसरे की ज़्यादती ते सबर करते रहा जे, तुहाडा नुकसान घट होगा। सऊदी अरब ने बड़ा सबर किया, हालांकि तेल की तनसीबात से भी हमले होए, माशी नुकसान है। कतर ने बड़ा सबर किया, बहरैन ने किया, UAE ने किया, नहीं असीं मुतबाद अगे जंग नूं वधाना नहीं। वस्बिरू, सबर करते रहा जे। इन्नल्लाह मअस्साबिरीन, याद रखो अल्लाह सबर करने वाले लोगों के नाल जे। जे मुल्क है, उस मुल्क च सब तो बड़ी चीज सबर है, और उसके बाशिंदे भी आपस से सबर इख्तियार कर। और आखिरी आयत, सबर करोगे तो अल्लाह इज्जतां बड़ियां देगा। अल्लाह फरमाते हैं व तुइज़्ज़ु मन तशाओ व तुज़िल्लु मन तशाओ बियदिकल खैर इन्नका अला कुल्लि शैइन कदीर। और जिसनू चाहे इज्जत दे दे, और जिसनू चाहे इज्जत दे दे, जिसनू चाहे जिल्लत दे दे, ये सारा कुछ इख्तियार मेरे अल्लाह को ले। यार भरी दुनिया चो इज्जत अल्लाह ने किनू दी? पाकिस्तान नू दी।
जंग रुकवावन च अमन कायम करन च कामयाब हो गए। और जिन्हें एक जान बचाई और शनीद सी कि जनाब एटम बम मारना है। यार एटम बम नाल किन्ने लखां लोग मरने से। साडे हुक्मराना ने, साडे मुल्क दे साहबे इक्तदार लोगों ने अमन च किरदार अदा किया। यार आपस बह जाओ, लड़ाई झगड़ा ना, तुहाडी सुलह कराने आ, तुहाडे मज़ाकरात करवाने आ। कुरान की कहता है वमन अहिया फकअन्नमा अहियन्नास जमीआ, जिन्हें एक इंसान दी जान बचाई उन्हें गोया कि पूरी इंसानियत दी जान बचाई। ईरान साडा हमसाया भी है, साडा मुसलमान मुल्क भी है। उत्थे अग लगी हुए सेका पाकिस्तान च जरूर आंदा है। 950 किलोमीटर लंबी सरहद है। ਉਹਦੇ ਲਾ ਮਹੱਲਾ नुकसान सानू भी बर्दाश्त करने पैणगे। तो मेरे भाइयों पाकिस्तान ने अगे बढ़ के ये एजाज अल्लाह को लिया कि आओ तुहाडी सुलह करवाने। आफरीन है ईरान दे कि उन्हें 40 दिन तक मुकाबला किया। मेरे भाइयों साडे वास्ते दे सबक की, साडे वास्ते अल्लाह ने सबक दिता है कि काफिर किसी मुसलमान मुल्क ते हमला शिया सुन्नी दी बुनियाद ते नहीं करता, वो हमला करता ला इलाहा इल्लल्लाह दी बुनियाद ते। ये यमन वाले ला इलाहा इल्लल्लाह पढ़ते ने, बम मारो मिसाइल मारो। ये लबनान वाले ला इलाहा इल्लल्लाह पढ़ते ने, बम ते मिसाइल मारो। ईरान वाले ला इलाहा इल्लल्लाह पढ़ते ने, शिया सुन्नी दी बुनियाद ते काफिर हमला नहीं करता। इस शिया सुन्नी दा ज़हन चो सानू भी अपने ये बुत कढ़ने पैणगे। इस मुल्क दा तहफ़्फ़ुज़ तां ही मुमकिन है, वरना दुश्मन तैयार बैठा है कि मुल्क दे विच ये फसादात बर्पा करके पाकिस्तान दी वहदत नूं, पाकिस्तान दे अमन नूं तार तार किया जाए। लेकिन याद रखो जब तक पाकिस्तान दी गयूर अवाम अपने अंदर इत्तफाक और इत्तेहाद दा उनसर जमा रखेगी, बर्दाश्त रखेगी, सब्र रखेगी, इंशाअल्लाह दुनिया दी कोई ताकत पाकिस्तान नूं खत्म नहीं कर सकती इंशाअल्लाह। और इनके अंदर साडी आवाम नूं असी बतौर आवाम अपना किरदार अदा करिए। मनफी गल्लां ते तवज्जो ना करिए, मनफी गल्लां दा साथ ना दिए, मुस्बत गल करिए। अपने मुल्क की फौज के खिलाफ बहुत ज्यादा प्रोपेगेंडा होंदा ना मेरे भाइयों। ओहो मुल्क के फौज का सरबराह ही है ना जिहड़ा इस वक्त मीडिएटर है और सालिस बने है, किरदार अदा कर रहे। तो सानू अपने मुल्क की फौज से फख्र है कि साडे मुल्क का दिफा भी करती और पूरी दुनिया में अमन कायम करने के वाल अपना किरदार भी अदा कर दी। अच्छा इनू कोई मनफी रंग दे दे भाई उनकी अकल ते। तो मेरे भाइयों सानू यौमे तशक्कर मनाना चाहिए, हर वक्त शुक्र अदा करना चाहिए कि असी जड़ी बलदी हो किसी मिसाइल जहादा की बमबारी ड्रोन हमले इन्हां सारियां नूं रोक के असी जनाब 15 दिन इनू मजाकरात वास्ते सीज फायर करवावन च कामयाब होए। लखा जाना बचियां, हज़ारां जाना बचियां। और इंशाअल्लाह ये दुआ भी करो, उम्मीद भी रखो अल्लाह इस मुल्क कोलों ईरान दे मुसलमानां दे तहफ़्फ़ुज़ दा काम लै ले। गल्फ दियां रियासतां अरब रियासतां दे तहफ़्फ़ुज़ दा और उन्होंने दुश्मन दी साजिशां दे शिकार तो बचावन वास्ते अल्लाह इस मुल्क कोलों एक काम लै ले। तो इस सिलसिले च मेरे भाइयों आओ, मसैल होंदे ने नहीं इंसानां दे घरां च मसैल हो जांदे ने तो मुल्क च क्यों नहीं होणगे। वो मसैल इतने ज़्यादा ना होण कि वो जनाब साडे इख्तलाफ वैसे बन जान कि जिथे तो दुश्मन साडा भारत अजली अब्दी दुश्मन इसराइल और दुनिया दी वो ताकतां कि जेड़े साडे मुल्क नूं बर्दाश्त नहीं करदियां, साडी जनाब एटमी ताकत नूं बर्दाश्त नहीं करदियां, वो इस मुल्क नूं जनाब खराब करने ते दरपे ने और उन्होंने मौका मिल जाए। नहीं मेरे भाइयों
اپنے ملک دی افواج دا اپنے ملک دے تحفظ کرنے والے اداریاں دا انہاں دی کنڈ تے کھڑے ہو تہاڈیاں آزادیاں برقرار رہن گیاں تسی چین دی نیند سوو گے تسی اپنے کاروبار کر سکو گے اور جنہ ملکاں دیاں سوجاں نہیں ہوندیاں انہاں کول طاقتاں نہیں ہوندیاں او ایران بن جاندے نے او شام بن جاندے نے او یمن تے لبنان بن جاندے نے او غزہ تے فلسطین بن جاندے نے اور جنہ دیاں سوجاں مضبوط ہون تے او ملک پاکستان بن جاندے نے اللہ کو دعا ہے کہ اللہ ملک پاکستان دی حفاظت فرمائے وما علینا الا البلاغ المبین